الحمد للہ الحمد للہ الذی ہدانا لکل نہتدی لولا ان ہدانا اللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ اگر آقا چاند گئے تو ستارے گے صحابہ اسلام ہے دریا تو کنارے گے صحابہ
واللہ ہمیں اپنی جان سے بھی زیادہ پیارے گے صحابہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات و برکات واسطے، درود و سلام امام اعظم قائد اعظم امام المرسلین امام المجاہدین میرے توڑے رہبر و رہنما پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و عرفہ واسطے، حضرات زی بقار اللہ دے قرآن مجید فرقان حمید دی جڑی آیات مبارکہ میں توڑے سامنے تلاوت فرمائیے، اس دے اندر اللہ تعالیٰ نے مکے تے مدینے دی عظمت شان مقام مرتبے تے رفعت بلندی نو بیان فرمایا ہے، اور مکہ او شہر جس جگہ تے حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے حضرت اسماعیل علیہ السلام رہے، اور اسے جگہ تو اللہ تعالیٰ نے زمزم دا پانی چشمہ جاری فرمایا۔ مکہ ہوئے کہ جس تے حضرت اسماعیل علیہ السلام دی ماں اما حاجرہ علیہ السلام کدی صفا دے چکر لگا رہی ہیں، کدی مروہ دے چکر لگا رہی ہیں۔ آؤ حضرات ذی وقار غور کرنا، توجہ کرنا، میں پیغمبر علیہ السلام دے اس پیارے مکے دی شان تے پیغمبر دے مدینے دے شان، آقا علیہ السلام پیدائش مکے دے اندر ہے، اور میرے آقا علیہ السلام دی قبر اطہر میرے پیغمبر دا روزہ مبارک مدینہ پاک دے اندر ہے، مکہ بھی پاک ہے مدینہ بھی پاک ہے، جس جگہ تے میرے پیغمبر نے قدم لگائے نہیں، اللہ دی قسم اللہ نے وہ جگہ بھی پاک بنا چھڑیے۔ آئیے حضرات ذی وقار غور کرنا، توجہ کرنا، میری دل دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمے سن سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آؤ اللہ دے قرآن مجید تے غور کرنا، توجہ کرنا، پاک پیغمبر علیہ السلام دے مکے دی قسم بھی میرے رب نے کھا دی، مدینے دی قسم بھی میرے رب نے کھا دی۔ آئیے حضرات ذی وقار غور کرنا، توجہ کرنا، اللہ تعالیٰ نے میرے پیغمبر السلام تے اللہ اکبر اللہ میرے آقا علیہ السلام دے پاک سینے تے قرآن مجید نو نازل فرما کے مکے دی شان نو کیویں بیان فرمایا ہے، غور کرو، توجہ کرو، اللہ دا قرآن بول رہا ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ تعالیٰ دا نازل ہون والا اللہ دا قرآن میرے پیغمبر دے مکے دیوی قسم اللہ دے قرآن نے کھا دی۔ مکہ ہوئے جس جگہ تے حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دا کر بیت اللہ زیا اللہ اکبر اللہ تیار کیتا ہے، اللہ دا کر توم بیت اللہ نو بنایا ہے۔ آؤ دنیا والیوں کائنات والیوں غور کرنا، توجہ کرنا، میں جڑیاں باتاں دا ذکر کرنا چاہنا ہوں، مکے دی عظمت تے مدینے دی عظمت تیرے دل دے اندر بٹھانا چاہنا ہوں۔ آج دنیا دے لوگ ایتے کہ
کہہ دینے دے ساڑی بستی چنگی فلاں شہر چنگا اللہ دی قسم میں ساری کائنات دیاں دولتاں کٹھیاں کر دیواں ساری کائنات دے شہر کٹھے کر لواں میرے پیغمبر علیہ السلام دے شان میرے پیغمبر السلام دے اس مکے دے نال بھی شان نہیں مل سکتی مکے دی شان وکھری مدینے دی شان وکھری ہے اللہ اکبر اللہ اللہ تعالی نے اپنے قرآن مجید فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ اکبر اللہ حضرات ذی وقار غور کرنا مکہ کیڑا ہدایت دا مرکز بن گیا ہے مکہ شہروں ہے جس تے میرے پیغمبر علیہ السلام نے 40 سال زندگی گزاری ہے میرے پیغمبر دا بچپن بھی مکے دے اندر میرے پیغمبر دی جوانی بھی مکے دے اندر میرے پیغمبر نے نبوت دا اعلان کیتا توحید دا اعلان کیتا صفا دی چوٹی تے کھڑے ہو کے تے مکے دے اندر اللہ اکبر اللہ پھر ایسے مکے دی شان نو ایسے مکے نو اللہ نے پاک بنا چھڑیا کیوں پاک بنایا ہے اللہ اللہ میں تے پھر محبت نل کہندا پھردا لوگوں او مکے تے مدینے دیاں قسماں اٹھائیاں رب نے مکے تے مدینے دیاں قسماں اٹھائیاں رب نے او جتھے لائیاں کملی والے تلیاں اس شہر مکے نو اللہ نے پاک بنا چھڑیا آؤ غور کرنا توجہ کرنا ایتھوں ہی اللہ تعالی نے توحید رسالت نو شروع کیتا ہے میرے پیغمبر علیہ السلام نے ایک دن میرے پیغمبر السلام تے دن ایسا آ گیا ہے میرے آقا السلام نو مکے دے لوگاں نے اتنا تنگ کیتا میرے پیغمبر نو ہجرت کرن دا موقع اللہ تعالی نے دے چھڑیا اے سونے محبوبہ ساڈی طرف تانوں اجازت نے اے مکہ چھوڑ کے مدینے دی چلے جاؤ میرے پیغمبر دے صحابہ بھی مدینے گئے میرے پیغمبر بھی صدیق اکبر نو لے کے مدینے واپسیاں جا رہے نے اللہ اکبر اللہ میرے آقا السلام نے جدوں سفر کرنا سی میرے پیغمبر فرماندے نے آمنہ دلال فرماندے نے میں بیت اللہ دے کول گیا بیت اللہ نو میرے نبی نے مخاطب کہتا اے بیت اللہ تو اللہ دا بہت دنیا تے پہلا کریں تو بڑی عظمت والا بڑے مقام والا بڑی شان والا بڑی رفعت والا بڑی بلندی والا سارے مسلمان جتنے بھی مومن میرے امتی ہون گے سارے تیری طرح منہ کر کے نماز پڑھیں گے اللہ اکبر اللہ میرا محمد دا جیت نہیں کردا میں تینوں مکے نو چھڑ کے چلا جاواں میرا جیت نہیں کردا بیت اللہ میں تینوں خالی چھڑ کے چلا جاواں پر نہ مکے والیاں نے مینوں بہت تنگ کر لیا ہے اللہ اکبر اللہ مکے علیم مکے دے لوگاں نے میرے پیغمبر السلام نو مجبور کیتا میرے پیغمبر دا دل نہیں کر رہا کیونکہ ہدایت دا مرکز بن چکیا ہے نا ایتھوں ہی تے توحید اٹھی ہے نا ایتھوں ہی میرے پیغمبر دی رسالت اٹھی ہے نا ایتھوں ہی میرے پیغمبر دی صداقت دے چرچے ایتھوں ہی میرے پیغمبر دی امانت دے چرچے ایتھوں ہی میرے پیغمبر دی عظمت دے چرچے ایتھوں ہی میرے پیغمبر دی بلندی دے چرچے ایتھوں ہی میرے پیغمبر
अलैहिस्सलाम दी बुलंदी दे चर्चे, इत्थों ही कायनात वालियो मेरे पैगंबर दी शान दे चर्चे, इत्थों ही मेरे पैगंबर दी अजमत दे चर्चे, इत्थों ही मेरे पैगंबर सलाम ने अपने सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला नु यारे गार बना लिया है। इत्थों ही मेरे पैगंबर सलाम ने मुहब्बत ते प्यार दे नाल पैगंबर सलाम ने लोगां नु दावत दी है। सिद्दीक़ अकबर भी मुसलमान हो गए ने, हजरत उमर फारूक भी मुसलमान हो गए ने। ओ जेड़े जेड़े नबी नाल ओ जोड़ गए नी, ओ जेड़े जेड़े नबी नाल जुड़ गए, ओए उन्हां दियां तारां बुलंद हो गईयां, ओए उन्हां लई जनता विच ऐलान हो गए, ओ सारी कायनात विचों सोने दे ओ यार हो गए। उन्हां दी अजमत छेड़ देवां, अल्लाहु अकबर। मेरा मौजू दूसरी तरफ चला जाएगा। मैं दसना चाहना मक्का पाके मदीना पाके, मक्के दी अजमत भी दिल दे अंदर बैठा, मदीने दी अजमत भी दिल दे अंदर बैठा। मक्का होवे जित्थों मेरे पैगंबर दी रिसालत दे चर्चे हो रहे ने, मक्का होवे जित्थों मेरे पैगंबर सलाम ने अल्लाह दी तौहीद दे चर्चे आम कीते ने। आओ लोगो आ जाओ रब वल्ले आ जाओ। की फरमाया क़ूलू ला इलाहा इल्लल्लाह तुफ़्लिहून। अल्लाहु अकबर। अल्लाह मेरे पैगंबर फरमा रहे ने, ओ लोगो आ जाओ किधर आ जाओ। क़ूलू ला इलाहा इल्लल्लाह, एक अल्लाह वल्ले आ जाओ, एक रब वल्ले आ जाओ। मेरे पैगंबर ने जदों ऐलान नबुव्वत कीता है, इस जगह ते मेरे पैगंबर नू फिर मारा भी दित्तियां गईयां, इस मक्के दे अंदरों फिर कढ़िया गया। मक्का केड़ा शहर है? मेरे पैगंबर सलाम ने मुखातिब करके फरमाया, ऐ मक्का दिल ता नहीं करता मैं तेनू छोड़ के चला जावा, बड़ा तू अजीम शहर बन गया है, बड़ा तू प्यारा शहर बन गया है, क्योंकि मैं ते मुहब्बत नाल कहंदा फिरदा वां। ओ जग सारे दा पीर महबूब मदनी मीठा, ओ जग सारे दा पीर महबूब मदनी मीठा। ओ जितों लंघदा गया, ओ जितों लंघदा गया, ओ सोना रा बनांदा गया। जिथे मेरे नबी दा कदम लग गया है, अल्लाह रब्बुल इज्जत ने उस जमीन नू रहमत और मेरे पैगंबर सलाम दे उस कदम दे थल्ले जड़ी मट्टी है उनकी भी इतनी कदर ते कीमत लिख छड़ी है। अल्लाह दी कसम साडा दिल करदा है अल्लाह दा घर बैतुल्लाह सामने होवे, असी तकदे रहिए, तवाफ करिए, भज भज के नस के फेरियां पाइए, दिल ते हर मोमिन दा तड़पदा है। लेकिन मेरे वीर, मेरे दोस्त बुजुर्ग नौजवान साथी, मेरे पैगंबर सलाम इस मक्के नू छोड़ के जा रहे हैं, इस बैतुल्लाह नू छोड़ रहे हैं। इस दी अजमत, इस दा बयान अल्लाह दा कुरान बयान कर रहा है कि ए हिदायत दा मरकज अल्लाह अकबर अल्लाह। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों मक्के तो मदीने पहुंचे ने, इस मक्के दे अंदर मेरे आका सलाम नू बड़ियां बड़ियां मारां भी दित्तियां गईयां। एक वक्त तो आया कि मेरे पैगंबर सलाम दा सक्का चाचा मेरे पैगंबर नमाज पढ़ रहे ने, मेरे पैगंबर सलाम नमाज पढ़ रहे ने ते गंदी ओझरी एक बेईमान ने लिया के मेरे पैगंबर सलाम दे कमर मुबारक ते रख दी है। और लोगों, ओ शान वाला मकाम वाला नबी, ओ मक्कावी शहर मकाम वाला, बड़ी शान वाला ओ नबी, ओ सारी कायनात वाला उस नबी अलैहिस्सलाम दे शहर नाल प्यार भी कर ते रब कोलों दुआ कर अल्लाह सानू सारे नू इकट्ठियां ले जावे।
میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ تعالیٰ نے قرآن مجید نو نازل فرما کے مکہ دی شان بھی بیان کیتی تے مدینے دی شان بھی بیان کیتی۔ مکہ میں جس دے بارے میرے پیغمبر صلی السلام فرمان دینے اور دنیا والیوں کائنات والیوں جدوں تسی آؤ گے مکہ میرے شہر دے اندر تے امن والے بن جاؤ گے، امن دے اندر ہو جاؤ گے، ایتھے سکون ہی سکون مل جائے گا، ایتھے اطمینان اطمینان مل جائے گا، ایتھے رب دی رحمت مل جائے گی۔ اللہ اکبر اللہ، کیونکہ میری ماں حاجرہ علیہ السلام نے اور باپ ابراہیم علیہ السلام نے اور حضرت اسماعیل علیہ السلام نے اس جگہ تے قدم سب تو پہلے لگائے نے۔ علماء نے تفسیر اندر لکھیا ہے، صحیح حدیث دے اندر ابن کثیر رحمت اللہ علیہ نے اور مورخین نے لکھیا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے سب تو پہلے بیت اللہ دی تعمیر کیتی ہے تے باب ابراہیم علیہ السلام نے کیتی ہے۔ اللہ اکبر اللہ، بابا مستری بن گیا تے بیٹا مزدور بن گیا۔ حضرت اسماعیل گارا بنا کے دے رہے نے، باب ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر بیت اللہ طواف کی، اے اللہ دا گھر بیت اللہ بنایا، پھر رب والے ہاتھ اٹھائے نے، ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمت۔ اللہ اکبر اللہ، اور دنیا والیوں کائنات والیوں قرآن دا پہلا پارا ہے، اللہ دے نبی نے ہاتھ اٹھا کے دعاواں کی دیاں، پھر ادھر پھر ہاتھ اٹھا لے۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ۔ اللہ اکبر اللہ، اللہ دے نبی نے دعاواں کی دیاں اس مکے واسکن، اس اللہ دے کر بیت اللہ واسکن دعاواں ہو رہی نے۔ اللہ اکبر اللہ، باپ ابراہیم نے دعا کی تھی، اللہ اے تیرا کر بیت اللہ بن گیا ہے، اللہ تے خطیب بھی چاہیے، ایک امام بھی چاہیے، اللہ سونیا اللہ اکبر اللہ، اینا رسولاں دے اینا دے وچوں ہی کوئی اللہ اکبر اللہ انہاں دی طرف رسول بھیجنا۔ اللہ اکبر اللہ، پھر اللہ تعالیٰ نے منتخب کیتا تے آمنہ دلال نو کیتا، پیکرے اس نو جمال نو کیتا ہے۔ دنیا والیوں کائنات والیوں میرے پیغمبری صلاۃ والسلام اس مکے نو چھوڑ کے جدوں جا رہے نے، میرے پیغمبر دیاں اکھاں دیاں آنسو دیاں لڑیاں جاری نے۔ اوے دنیا والیوں کائنات والیوں او بتی پل دیا باسیت اردہ گرتوان والیا نوجوان ساتھیا، آج تین میں گواں بتی پل چھڑ دے، اپنا علاقہ چھڑ دے، اپنا فیصل آباد چھڑ دے، اپنا لاہور چھڑ دے، اپنا امی پور چھڑ دے، اپنا فلاں کنبہ قبیلہ چھڑ دے۔ تو کہنا یارا میں اتے دن گزارے نے، اتے میرا اپنا شہر ہے تے میرا دے اور کسے جگہ تے دل نہیں لگے گا۔ او مینو دسنا نوجوان ساتھیا، او میرے بزرگا دسنا، میرے پیغمبر دی جوانی گزری ہے تے مکے دے اندر گزر دی پئی ہے، میرے پیغمبر دا بچپن گزری ہے تے میرے پیغمبر دا مکے اندر گزریا ہے، پھر کیوں نہ میرے نبی مکے واسکن روندے، پھر کیوں نہ میرے پیغمبری صلاۃ والسلام مکے نال پیار کر دے۔ اللہ اکبر اللہ، مکہ ہوے جتھے لوگ آج جاندے نے، اللہ دے گھر بیت اللہ دیاں زیارت
زیارتاں کردے نے اللہ دے گھر بیت اللہ دے اندر نس نس کے پھیریاں پاندے نے مولا ساڈا بھی جی کردا وے تیرے گھر بیت اللہ نس نس کے پھیریاں پانو جتے ایک پڑیاں لکھ ملدی اللہ اتھے عمر نگانو جی کردا اللہ اکبر اللہ مکے مدینے جاویے مکے مدینے جاویے اللہ سانو سارے انو لے جاوے مکہ کیڑاوے اللہ اکبر اللہ جتھے میرے رب دا کر بیت اللہ بنے اللہ اکبر اللہ بندہ پہلی نظر جدوں گنبد خضرا تے مارے گا اللہ اکبر اللہ جدوں اللہ دے کر بیت اللہ نو پہلی واری ویکھے گا میرے آقا نے فرمایا دعا کر چھڑی رب تیریاں دعاواں نو قبول کر لوے گا رحمت دے پرنالے تلے کڑا ہو جائیں اللہ تیرے گناہاں نو صاف کر چھڑے گا اللہ اکبر اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام اس مکے نو چھوڑ کے جا رہے نے آقا علیہ الصلوۃ والسلام جدوں مدینے پہنچے انصار صحابہ نے جنہاں نے میرے پیغمبر دے صحابہ دی گل مان لئی کلمہ پڑھ لیا تے استقبال واسکن کھڑے نے جدوں میرے آقا پہنچے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اس جگہ تے جا کے مسجد قباء سب تو پہلے مسجد بنائی مدینے دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام جدوں مدینے دے پہنچے اس جگہ دی قیمت حضرت عثمان نے ادا کیتی ہے اللہ اکبر اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مسجد بنائی قباء مسجد بنائی ہے اللہ اکبر اللہ اور دنیا والیوں تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام امن دے اندر سکون دے اندر نے نالے اللہ دا دین پہنچا رہے نے لوگاں نو دین تبلیغ کردیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے صاحب اپنی امت دے لوگاں نو سمجھاندیاں اللہ اکبر اللہ ایک وقت آیا اس مکے دے اندر جان والے مدینے دے اندر ایک وقت آیا اللہ تعالی نے ہزاراں نہیں اللہ اکبر اللہ کئی ہزاراں دا لشکر بنا کے مدینے پہ جائے مکے پہ جے آوے اور دنیا والی اس مکے دی قدر اس مدینے دی قدر صدیق اکبر نو پوچھو اس مکے دی قدر تے اس مدینے دی قدر میرے پیغمبر دے یار عمر نو پوچھو جتھے میرے پیغمبر صلوات والسلام دے صحابہ نے اللہ اکبر اللہ اپنا خون پسینہ لگایا اللہ اکبر اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او دنیا والیوں کائنات والیوں اے مکہ بھی بڑی شہر مکہ بھی عظمت والا تے مدینہ بھی میرا شہر عظمت والا مکہ کیوں عظمت والا ہے ان میرے بھائیوں اللہ تعالی نے اس تو ہی دین دا آغاز کیتا وے ایتھوں ہی میرے پیغمبر صلوات والسلام نے توحید دا بھی اعلان کیتا تے رسالت دا بھی اعلان کیتا ہے اس مکے دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دی 40 سال دی زندگی گزری ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ بیت اللہ آندا ہے حج کر لیندا ہے اللہ رب العزت اس دے حج جدوں کردا ہے جدوں رب دے کردا طواف کردا ہے اللہ ایک ایک قدم تے ایک ایک نیکی لکھ دیندا ہے تے ایک ایک گناہ معاف ہو جاندا ہے ایک ایک درجہ بھی بلند ہو جاندا ہے اور لوگ اس بیت اللہ دی عظمت بڑی ہے اس بیت اللہ دی شان بڑی ہے اس بیت اللہ دی قدر بڑی ہے اس بیت اللہ دی قدر پوچھنی ہے تے میرے علی نو پوچھو نا اس بیت اللہ دی قدر پوچھنی ہے تے عثمان نو پوچھو نا جن کیا سی او لوگوں اے بیت اللہ دے اندر میں تاں چکر لگاواں گا جتوں تک میرے پیغمبر میرے نال ہون گے اس گھر بیت اللہ دیاں زیارتاں کر میرے پیغمبر بھی ترستے پہنے اتنا شان والا مقام والا مکہ
مکہ مدینہ میرے نبی دا پاک شہر ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک دن بیٹھیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نو فرماندے نے، او میرے صحابہ میرا جی کرتا ہے میں اللہ دے گھر بیت اللہ دیاں زیارتاں کر کے آواں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا لشکر تیار کیتا، اللہ اکبر اللہ، 14 صحابہ دا لشکر ہے نا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام مدینیوں چلے مکے دی طرف تاکہ اللہ دے گھر بیت اللہ دیاں زیارتاں کر کے آئیے، تاکہ اللہ رب العزت دے گھر دے طواف کر کے آئیے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو رستے دے اندر روک لیا گیا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو کافراں نے روک دیتا ہے، مکے نہیں آ سکدے۔ اللہ اکبر اللہ، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت عثمان نو بھیجیا، حضرت عثمان پہنچے نے، حضرت عثمان فرماندے نے او لوگوں تواڈے نال قتال نہیں کرنا، کوئی جہاد نہیں کرنا، اسی تے اللہ دے گھر بیت اللہ دیاں زیارتاں کرنا چاہنے ہیں، اسی تے اللہ دے گھر بیت اللہ دا طواف کرنا چاہنے ہیں۔ انہوں نے کیا نہیں اے عثمان علم و سعلم و مرحبا، تو ساوریاں تیرا سر تیرا آنا ساڑے کل مبارک ہوئے، کوئی گل نہیں تو سرداراں وچ گنیا جانا ہے۔ عثمان تیرا دل کردہ زم پی، تیرا دل کردہ بیت اللہ دے چکر لگا، تیرا دل کردہ جتنا مرضی دوڑ، کدی صفا دے چکر تے کدی مروہ دے چکر لگا۔ جس دے بارے آسمان نہ دے رب نے اعلان فرمایا، ان الصفا والمروہ من شعائر اللہ۔ اللہ اکبر اللہ، دنیا والو کائنات والو، مکہ بھی بڑا عظمت والا، مدینہ شہر بھی بڑا عظمت والا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جدو پہنچے مکے دے اندر تو آقا علیہ الصلوۃ والسلام دا سفیر بن کے گیا ہے، فرمایا مکے والوں کو جہاد قتال نہیں ہے تواڈے نال، صرف سانو نا اللہ دے گھر دیاں زیارتاں کرن دیو، سانو حج تے عمرہ کرن دیو۔ آقا علیہ الصلوۃ والسلام نے سفیر بنا کے بھیجیا ہے، انہوں نے کوئی گل نہیں منی، کوئی منظوری نہیں کی تھی، فرمایا نہیں عثمان تو جو کرنا ہے کر، لیکن تواڈے نبی نے اسی نہیں آن دینا، انہوں دا داخلہ بند ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے یار نے پتہ ہے زبان دے اندر کی فرمایا، اگر تو اپنی دل دی تختی تے لکھ کے لے جاویں، اللہ دی قسم انشاءاللہ آئی دے جمعہ دا مول پہ جائے گا۔ کائنات والو، اگر میرے پیغمبر دے یار نے جڑے جملے دے جواب دیتا ہے، اگر سونے دے پانی نہ لکھاں تے حق ادا نہ ہوئے، میں پیغمبر صلوات و سلام دے اس یار دے اتنے جواب دے جڑا انہوں نے سوالاں دے پھر بعد اندر جواب دیتے نے میرے پیغمبر دے یار نے، اگر اللہ دی قسم آج سونے دے پانی نہ لکھے جاویں، حق ادا نہ ہوئے، انہوں نے ایڈے پیارے جملیاں دے جواب دیتے نے۔ آن نوٹ کر ذرا توجہ کر غور کر، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے یار نے کی جواب دیتا ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ تعالیٰ نے مکے تے مدینے دی شان نو بیان فرمایا، پاک سینے تے قرآن مجید نو نازل فرما کے مکے دی تے مدینے دی شان، بیت اللہ دی شان، میرے پیغمبر دے شہر مدینے دی شان، وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ۔ اللہ اکبر اللہ، کدھرے اللہ فرماندے نے لا اقسم بهذا البلد، کدھرے اللہ فرماندے نے لا اقسم بیوم القیامہ۔ اور دنیا والیو کائنات والیو، اللہ تعالیٰ نے اپنے قرآن مجید مکے تے مدینے دی شان بیان فرمائی، آئیے حضرت تزی وقار غور کرنا، توجہ کرنا۔ حضرت عثمان پہنچے نے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ وسکن بڑا کچھ انتظام کر دیتا گیا، کیونکہ سردار سینا، سرداران نے سلام کیتے نے۔ اللہ اکبر اللہ، حضرت عثمان دی بڑی اچھی مہمان نوازی کیتی گئی ہے، ان دے وسکن اللہ دے کر بیت اللہ
تالا کھول دیتا گیا ہے، جاؤ جاؤ جتنے مرضی چکر لگاؤ، آؤ زمزم جے جتنا دل کرتا ہے پانی پی لو۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے جڑے جواب دیتے نے ذرا دل دی تختی تے نوٹ کر کے لے جاؤ۔ اللہ دی قسم میرے پیغمبر صلوات و سلام دے یار دے جملیاں نو نوٹ بھی کر لیں تے پھر اپنے سینے دے اندر مکے تے مدینے تے میرے پیغمبر دی محبت نو بٹھا لیں۔ اللہ اکبر اللہ۔ حضرت عثمان فرماندے نے مکے والیو گل سنو نا، جتن تک میرے نبی میرے نال نہیں ہون گے میں زمزم دا پانی نہیں پیواں گا، جب تک میرے نبی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے یار میرے نال نہیں ہون گے میں اللہ دے گھر بیت اللہ دیاں زیارتاں کیویں کر لواں، کیویں میرا جی کرے گا۔ اللہ اکبر اللہ۔ جب تک میرے نبی میرے نال نہیں ہون گے، میرے پیغمبر دے یار نہیں نال ہون گے، میرے پیغمبر دے جان نثار نال نہیں ہون گے، میرا کیویں جی کرے گا میں صفا تے دوڑاں تے مروہ تے دوڑاں۔ او دنیا والیوں کائنات والیوں جدوں حضرت عثمان نے اتنیاں گلاں کیتیاں ادھروں افواہ اڑا دیتی گئی مکے والیاں نے، مکے والیاں کہ حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پھر حضرت عثمان رضی اللہ تعالیٰ دی شہادت دا بدلہ لین واسکن میرے آقا نے 1400 صحابہ وچ اعلان فرمایا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے یاراں نے میرے پیغمبر دے ہاتھ دے اوتے بیعت کیتی، جس دا اللہ دا قرآن 26واں پارہ سورۃ الفتح ہے۔ اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے نبی نے ہاتھ کیتا ہے، 1400 صحابہ نے اتے ہاتھ رکھ چھڑیا ہے۔ جدو میرے پیغمبر دے 1400 صحابہ دا ہاتھ اتے آیا ہے، عرشہ والے رب دا بھی ہاتھ اتے پھر آیا ہے۔ کیویں آیا؟ توجہ کر، غور کر۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے تھلے میرا ہاتھ ہے، اتے 1400 صحابہ دا ہاتھ ہے، اے جڑا دوسرا میرا ہاتھ ہے اے میں حضرت عثمان دی طرف رکھ رہا ہوں، انہاں دی طرف میں بیعت کر رہا ہوں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے دوسرا ہاتھ رکھیا، آسمانہ والے رب نے فرمایا ید اللہ فوق ایدیہم، تھلے 14 تھلے نبی دا ہاتھ، اتے 1400 صحابہ دا ہاتھ، اس تو اتے عثمان دی طرفوں میرے نبی دا ہاتھ تھے، اور اس تو بعد عثمان تو بعد میں رب نے آسمانہ والے رب نے بھی ہاتھ رکھ چھڑیا۔ ویک میرے نبی نو اپنے اللہ تعالیٰ نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے یار کتنے پیارے لگ رہے ہیں، تو پھر مکہ مدینہ کتنی شان والا ہے۔ مکہ اللہ اللہ، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بدلہ لواں گی ہوں، اگے تا لڑائی دا کوئی نہیں سی ارادہ، اللہ دے گھر دیاں زیارتاں کرنیاں سی کیونکہ عظمت والا ہے، بڑی شان والا ہے۔ جیڑا بندہ تکدا ہے اللہ دی قسم اج اسی ٹی وی چلائیے، ویڈیو چلائیے، کسی بھائی کو نیٹ تے ویکھیے، اسی بڑے خوش ہونے ہیں، بڑے خوش ہونے ہیں۔ ہائے اللہ کدی اس مکے تے مدینے دی سانو ویسے ہی زیارت نصیب فرما دے۔ ہے کنہ دل ساڑا طرف دے تے او آقا علیہ الصلوۃ والسلام دے یار نے کی فرمایا کہ بیت اللہ بڑی شان والا ہے، مقام والا ہے، لیکن میں زمزم دا پانی پیواں گا، بڑی اچھا پانی ہے، قیمتی پانی ہے۔ اللہ اکبر اللہ۔ ساری کائنات دا پانی ایک پاسے تے ایک کوٹ یا ایک قطرہ زمزم دا ایک پاسے بندہ رکھ لوے، برابر ہو سکتا، مقابلہ کر سکتا نہیں کر سکتا، اتنا قیمتی پانی ہے۔ آؤ غور کرنا، توجہ کرنا، میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے آقا علیہ الصلوۃ والسلام دا شہر مکہ تے مدینہ آلہ، آ مکے دی عظمت سمجھا جاواں، آ مدینے دی عظمت سمجھا جاواں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام تے اللہ نے قرآن مجید نازل فرمایا، اللہ دے قرآن دا 30واں پارہ
اللہ فرماندے نے الم تر کیف فعل ربک باصحاب الفیل۔ اور دنیا والیوں کائنات والیوں اللہ فرما رہے ہیں سونیا محبوبہ تسی ویکھیا نہیں ہے اسی ابابیلاں دے نال انہاں دے نال جڑے ابابیل نے انہاں کولوں بڑا کم لیا ہے۔ اللہ جی کیڑا کم لیا ہے؟ اللہ فرماندے نے میں ابرا ظالم جڑا بادشاہ ہے اس نو تباہ و برباد کرا دیتا ہے۔ غور کر توجہ کر ویکھ بیت اللہ نو اللہ کیویں بچاندا ہے۔ بیت اللہ دی شان سندا جا اپنے دل دے اندر محبت بڑھاندا جا۔ اللہ اکبر اللہ۔ ایک وقت ایسا آ گیا میرے پیغمبر صلوات والسلام دا دادا اس مکے دا سردار گنیا جاندا ہے، مکے دا چودھری ہے، اللہ دے کر بیت اللہ دا متولی ہے۔ ایک وقت ایسا آ گیا اے ابرا ظالم ابشادہ رہن والا اس بے ایمان دے اندر دل دے اندر بڑی بغض تے بڑیاں نفرتاں نے استغفر اللہ معاذ اللہ ان ایک فوج تیار کیتی ہے۔ میرے پیغمبر صلوات والسلام تے قرآن نقشہ بیان کردا ہے، میرے پیغمبر دی سیرت الرسول اٹھا کے دیکھ نقشہ بیان کر دیے، الرحیق المختوم کتاب اٹھا کے دیکھ نقشہ بیان کر دیے۔ اللہ اکبر اللہ۔ اس ظالم بادشاہ نے کی کیتا ہے ان ایک جگہ تے آ کے پڑاؤ ڈال کے تے مکے والیاں نو للکار کے کیا اے میرے نہ کوئی گل کرنا چاہتا ہے میرے نہ گل کر لے، میں تواڈے نال جہاد نہیں کرنا، میں صرف اللہ دا گھر بیت اللہ نعوذ باللہ اندے تے حملہ کرنا ہے۔ اگر کوئی میرے نال چودھری گل کرنا چاہتا ہے تے میرے نال کر لوے۔ اس جگہ تے دادے میرے پیغمبر دے دادے دے اونٹ چراندے سی، انہیں کی ویکھیا میرے چرواہاں دے اندر آ گئے نے، انہاں نو پکڑ لیا جاوے، انہاں نو ضبط کر دیتا جاوے۔ میرے پیغمبر دے دادے دے اللہ اکبر اللہ اونٹ اپنے پکڑ لے اپنے قبضے دے اندر کر لینے۔ حضرت عبد المطلب نو پتا چلیا جدوں دادے نو پتا چلیا میرے پیغمبر صلوات والسلام دا دادا اے سردار میرے پیغمبر صلوات والسلام دا اللہ اکبر اللہ دادا چلدا چلدا ابرا ظالم بادشاہ کول پہنچی ہے۔ اللہ اکبر اللہ۔ ابرا ظالم بادشاہ نے کیا ہاں جی دسو کیویں آئے جی؟ انہوں نے کیا میں اپنے اونٹ لین آیا ہاں۔ اللہ اکبر اللہ۔ ابرا ظالم کہندا ہے میری زمین تلو پیراں تلو زمین نکل گئی، میں آکھیا میرے نال گل بیت اللہ دی کرے گا، اللہ دے گھر دے بارے دی گل کرے گا، انہیں تے اپنے اونٹاں دی گل شروع کر دیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ وہ حیران ہو کے پوچھن لگا میں تے سمجھیا میرے نال کیا بیت اللہ دیاں گلاں کرن آیا ہے، میرے نال کوئی معاہدہ کرن آیا ہوئے گا۔ انہیں فرمایا نہیں نہیں میں تے اپنے صرف اپنے اونٹاں دا مطالبہ کر رہی ہاں، میں تے اپنے اونٹاں دا مالکانہ، میں اور کوئی تیرے نہ گل نہیں کرنا چاہتا۔ اللہ اکبر اللہ۔ رہ گئی اللہ دے کر بیت اللہ دی گل، اس دا مالک آسمانہ دا رب ہے، اس دیاں حفاظتاں خود کرے گا، اس دیاں ہمدردیاں خود دیوں کرے گا۔ اللہ اکبر اللہ۔ اس ظالم نے کی کیتا وے پکڑیا۔ اللہ اکبر اللہ۔ اونٹاں نو حکم دیتا تے اونٹ چھوڑ دیتے گئے۔ چل دیا اے میرے پیغمبر دا دادا اپنے اونٹ لے کے مکے پہنچ گیا۔ مکے جا کے میرے پیغمبر صلوات والسلام دے اس دادے نے کی کیتا ہے او دنیا والیو کائنات والیو اللہ دے کر بیت اللہ دے سامنے ہاتھ کھڑے کر لے۔ اللہ میں تے اونٹاں دا مالک سی نا، مینوں تے تو ہی ہوتا کیتے نے نا، انہاں دا مالک تو ہی مینوں بنایا ہے نا۔ اللہ سونیا تیرا کر بیت اللہ ان دا مالک تو ہے، انہیاں حفاظتاں تیرے ذمے نے۔ اللہ سونیا اپنے کر بیت اللہ دیا حفاظتاں تو کرنیاں نے۔ اللہ اکبر اللہ۔ جدوں اتنیاں گلاں کیتیاں اللہ تعالیٰ نے دعاواں قبول کر لیاں۔ اللہ اکبر اللہ۔ اے ظالم چلدا چلدا اپنے ہاتھی نو چلاندا ہے پر ہاتھی کہندا نہیں
نہیں ادھر نہیں جانا اور جدھر مرضی لے کے جا اے چلن دے قریب نہیں آ رہا اللہ اکبر اللہ پھر اللہ تعالیٰ نے چھوٹے چھوٹے ابابیل بھیجے اللہ اکبر اللہ جنہ دے منہ دے اندر چھوٹی جی کنکری ہے اے اس طرح لگ دی سی اللہ اکبر جی میں ایٹم بم لگ دا ہے او دنیا والیو کائنات والیو اللہ دے قرآن نے نقشہ بیان کیتا علم ترى كيف فعل ربك بأصحاب الفيل سارے کہہ دے اگر محبت نے سبحان اللہ اللہ اکبر اللہ سبحان اللہ دا میں نہیں ہے پتہ ہے اللہ تو پاک اللہ تو پاک تے جدوں بندہ رب نو کہہ دے اللہ تو پاک تو پاک تو پاک جدوں بندہ 100 واری کہے گا 50 واری کہے گا 20 واری کہے گا ہو سکتا اللہ دی رحمت ایڈی ٹھاٹھے چھوچ دے اندر ہوئے اللہ کہو میرے بندے مینوں کہہ رہے پاک مینوں کہہ رہے پاک مینوں کہہ رہے پاک جی اللہ جی تو پاک ہر شے تو پاک بیٹیاں تو پاک کھان تو پاک پین تو پاک اللہ ہر شے تو پاک اللہ فرماندا اچھا میں میرے بندے میں تو پاک بے شک پاک جا میرے بندے میری رحمت ایڈی جوش ٹھاٹھے دے اندر ہے جا آج میں تینوں گناہاں تو کر دیتا ہے پاک گناہاں تو پاکی ہو گئی تو انشاءاللہ سمجھ لو دنیا بھی چنگی تے آخرت بھی چنگی بن جائے آؤ اینا جدوں ظالم بابرہ بادشاہ چلے اللہ تعالیٰ نے چھوٹے چھوٹے پرندے بھیجے ابابیل اینا دیاں چنجاں دے اندر چھوٹے چھوٹے کنکر اور اینا دے پنجیاں دے اندر چھوٹے چھوٹے کنکر اور جتنا لشکر سی سارے نو تباہ و برباد کر دیتا ہے کیوں اللہ فرماندے نے ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اور گنے کائنات والو اے بیت اللہ اللہ دا ہدایت دا مرکز ہے اگر اس دے اتے ظالمہ نے اپنا قبضہ جما لیا تو پھر دنیا کائنات دے اندر دین اسلام کی میں پھیلے گا اے ہدایت دا مرکز انہو اللہ رب العزت نے ہدی للمتقین متقی پاک صاف بنایا ہے آج جسی اس مکے نال پیار کریے مدینے نال پیار کریے آؤ چند باتاں مدینے دیا بات میرے آقا علیہ السلام نے مدینے جدوں پہنچے نے تو مسجد قباء بڑھائی ہے وہ بھی بڑی شان والی اور میرے آقا علیہ السلام دی حدیث سے بخاری دے اندر آقا علیہ السلام نے پھر فرمایا کہ قبر دے اتے یا کسی اور جگہ تے چکر لگان دی اجازت نہیں ہے صرف اللہ دے کر بیت اللہ دے چکر لگائے جان آج اسی دیکھیے اس ساڑے ملک پاکستان دے اندر اس ساڑے شہر دے اندر ساڑی بستی دے اندر اس ساڑے دور دراز دے علاقیاں دے اندر یا اردہ گرد دے اندر کیڑی ایسی جگہ ہے جس جگہ تے چکر نہیں لگائے جا رہے آئے بیت اللہ نو چھاڑ کے اللہ معافی دے استغفر اللہ قبرہ نو پوجیا جا رہے ہیں اونا دیاں سیرہ کٹیاں جا رہی ہیں اونا دے سامنے گردے نواہ ہو رہا جا رہا ہے اونا دے چکر لگائے ایک ہی ہے جی اس ساڑھے پیر صاحب ہیں اے پیر صاحب پیر اپنی جگہ تھے کیا میرے آقا علیہ السلام تو نعوذ باللہ بڑھ کے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی اللہ میری جدوں قبر بن جاوے میں دنیا چھوڑ کے جاواں اللہ میری قبر نو سجدہ گاہ تو بچا لیں تو ساڑھے میرا نبی اے دعا کرے آج اسی امتیاں دے سامنے جھک دے پھر دے اونا دے ہاتھ چومے جا رہے ہیں فلاں ہو رہا ہے فلاں ہو رہا ہے نہ میرے ویر کسی نے عداوت نہیں بغاوت نہیں میں پوری کائنات نو چیلنج کر کے اعلان کرنا چاہنا دنیا والو کائنات والو اس ممبر رسول تے کھڑا ہو کے اللہ نو گواہ بنا کے اعلان کر رہے ہیں پوری دنیا دے اندر جتھے بھی یہ چلے ویڈیو چلے یا آڈیو چلے میں پیغام محبت اے پیش کرنا چاہنا مکہ او شہر ہے جتھے رب دا گھر بیت اللہ بنیا ہے مدینہ او شہر ہے جتھے میرے پیغمبر دا قبر اطہر بنی ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ اکبر اللہ اس جگہ تے کھڑے ہو کے اعلان کیتا
دعا کی تھی اللہ میری قبر نو سجدہ گاہ تو بنا لیں. آئی دنیا والو کائنات والو تمہارا نبی یہ دعائیں کرے اور تم لوگوں کے سامنے جھکتے پھرو. لوگوں کی قبروں کو سجدہ گاہ بناؤ, لوگوں کی قبروں کے اوپر جا کے مزار بنا کے اس کے اوپر گنبدیں بنا کے اللہ اکبر اللہ, پھر اس کا طواف کرو, پھر ان کو نہلاؤ, پھر ان کے اوپر چاڑے چلاؤ. یہ کون سی کتاب میں لکھا ہے؟ رب کا قرآن کہتا ہے ان الشرک لظلم عظیم, شرک بہت بڑا ظلم ہے, اس سے بچ جاؤ. اور کائنات والو ہر چیز معاف ہو سکتی ہے لیکن اللہ نے شرک کبھی معاف نہیں کرنا. آج ہمارا رویہ بدل چکا ہے. آؤ اگر اللہ نے استطاعت دی ہے تو رب کے گھر جاؤ, دیکھو منظر کیا ہے. میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے اللہ تعالیٰ نے قرآن مجید نازل فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ. اے سونیا محبوبا اسی تیرے مکے نو ہی پاک بنا چھڑیا, اسی تیرے مدینے نو ہی پاک بنا چھڑیا. اللہ اکبر اللہ, جنوں پہلے یسرب کیا جاندا سی ہن مکہ مدینہ پاک ہو گیا. کیوں پاک ہویا؟ میرا نبی ہر شے تو پاک ہے, میرا نبی گناہاں تو پاک ہے, میرے نبی تے اتے گندی مکھی بیٹھن تو پاک ہے, میرے پیغمبر صلوات والسلام نو پسینہ آندا ہے, خوشبودار پسینہ آندا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نو بدبو سے نفرت ہے, خوشبو سے محبت ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی نے بڑے پیارے انداز دے نال, بڑے سونے تے لہجے دے اندر, بڑے اچھے انداز دے اندر اللہ تعالی نے میرے پیغمبر دی عظمت نو, سیرت نو, صورت نو بنایا ہے. اللہ اکبر اللہ. اسی طرح میرے پیغمبر دے بستر نو پاک بنا دیتا. جدو میری امی جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ حافظہ قاریہ عالمہ رضی اللہ تعالی عنہا تینا مکے والیاں نے بہتان لگایا تے میرے پیغمبر 40 دن 50 دن کیوں پریشان رہے. او کائنات والیوں میرے پیغمبر صدیق نو پوچھ دینے 10 میرے بارے, میرے پیغمبر فرماندے نے 10 نہ اپنی بیٹی جڑی میری بیوی ہے اس دے بارے تیرا کی خیال ہے؟ صدیق اکبر خاموش ہیں تے اکھاں دیاں لڑیاں جاری نے. حضرت عمر فاروق دی طرف اشارہ گیا, حضرت عمر فاروق ادب دے نال کھڑے ہوئے, پیار دے نال کھڑے ہوئے, محبت دے نال کھڑے ہوئے, اپنی زبان چوں ایک جملہ بولیا تے میرے پیغمبر نو ٹھنڈ دلا چھڈی. واہ عمر ساری زندگی بھی میں تیری عظمتاں تیرا شان بیان کرتا رواں تا نہ بلا نہ پورا ہو سکے. مینوں رب نے دنیا کائنات دیاں دولتاں دتیاں میں عمر تیری ایک جتی دی خاک توار کے رکھ دیواں قدا نہ ہوے. حضرت عمر فاروق فرماندے نے اے سونے نبی جی مینوں اتنی گل دسو نا, اتنی گل دسو نا, جیڑا تسی حضرت عائشہ نال نکاح کیتا ہے اپنی مرضی نال کیتا ہے یا میرے رب دی مرضی نال کیتا ہے؟ اللہ دے نبی نے فرمایا اے عمر میں تے اللہ دی مرضی نال کیتا وے. میرے نبی نو حضرت عمر فاروق فرماندے نے سونے نبی جی اللہ پاک ہے, اللہ دا نبی پاک ہے, اللہ دے نبی دا بستر پاک ہے, اللہ دے نبی دے آن والے بستر تے آن والی بھی پاک ہے. سونے نبی جی گھبراؤ نہیں, پریشان نہ ہوئے ہو. میرے پیغمبر فرماندے نے تھوڑیاں دیراں گزریاں نے تے میں صدیق اکبر دے گھر چلا گیا. میری امی جی عائشہ فرماندیاں نے میں شرم دی ماری اپنا دروازہ بند کر کے سائڈ تے بیٹھیاں نا, میں چپ کے ویکھ دی بیٹھیاں. میرے پیغمبر تے پسینہ ہی پسینہ آ گیا ہے, میرے پیغمبر دا لال رنگ سرخ ہو گیا ہے, میرے پیغمبر تے وحی آنی شروع ہو گئی. اللہ اکبر اللہ. آسمانہ والے رب نے ادھر فیصلہ حضرت عمر فاروق نے کیتا ہے, زمین تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال رائے دیتی, عمر نے دیتی
کیتی ہے آسمانہ والے رب نے عمر دیاں گلاں نو اپنا کلام بنا کے میری امی دی صفائی بیان کیتی ہے اللہ اکبر اللہ میرے آقا علیہ السلام او پاک نبی ان دا بستر پاک اس دے بستر تے آن والی بھی پاک میرے نبی دا شہر مکہ بھی پاک تے میرے نبی دا شہر مدینہ بھی پاک مدینہ اللہ اللہ دن کولوں ود لوگوں رات گئے مکے دی جا کے ویکھو کیا بات ہے مکے دی جانا ہے مکے کے مدینے نہیں جانا دل ہے ماشاءاللہ پھر محبت نال کہہ دو ایک باری دن کولوں ود لوگوں رات گئے مکے دی کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی او جتھے میرا نبی او جتھے میرا نبی لگے دا لگاندا رہیا قدمے اس جگہ نو رب پاک کیتا آسمانہ والے رب نے اعلان فرمایا اے سونیا محبوبہ تیرا مکہ بھی پاک تیرا مدینہ شہر بھی پاک ہے اللہ اکبر اللہ آقا علیہ السلام نے ایک وقت آیا اللہ تعالیٰ نے جڑے مکے دے اندر گئے مدینے دے اندر پہنچے اس مدینے نو چھوڑ کے پھر میرے نبی مکے دے اندر آئے اللہ رب العزت نے میرے آقا علیہ السلام دے انہاں شہراں نو بڑا پیارا بنا چھڑیا بڑا عالی شان بنا چھڑیا بڑا مقام والا بنا چھڑیا بڑی بلندی والا بنا چھڑیا آقا علیہ السلام تے اللہ تعالیٰ نے آسمان تو اپنا کلام نازل فرمایا قال اللہ تعالی ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ کو دعا ہے اللہ تعالیٰ اس مکے تے مدینے نال سانو سچی محبت تے پیار نصیب فرمائے اپنے پاک پیغمبر صلوات و سلام دے نقش قدم تے چل کے اپنی دنیا آخرت دنیا دی زندگی نو اچھے طرح نبھان دی توفیق عطا فرمائے جو کچھ بیان کیتا ہے اگر کوئی کمی پیشی غلطی کوتاہی اللہ اپنی رحمت دے نال ہم سب نو معاف فرمائے آئندہ صحیح بیان کرن دی سنن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین